اللہ خالق و مالک دا بہت بڑا کرم، فضل، انعام اور احسان ہے کہ اس خالق و مالک نے سانو انسان بنایا اور مصطفیٰ علیہ السلام دا غلام بنایا۔ انسان اگر صحیح معنی انسان بن جائے تو فرشتے بھی اس نو سلامیاں پیش کردے نظر آؤندے نے، اور اگر انسان اپنی اوقات بھول جائے، انسان اپنا مقصد حیات بھول جائے، اللہ دی زمین تے رہ کے خدا داد نعمتاں کھا کے ہنڈا کے مالک دے سامنے آکڑنا شروع کر دے، غرانا شروع کر دے، پھر ایدے نالوں جنگلاں دے جانور ہزار درجے بہتر نے۔ دعا فرماؤ اللہ سانو صحیح معنی انسان بنائے اور پیارے پیغمبر علیہ السلام دا سچا جانثار اور حضور دا غلام بنائے۔ انسان و اللہ نے جو شرف اور اعزاز عطا فرمایا اور کسی مخلوق دے حصے اے اعزاز اور منصب نہیں آیا کہ خالق کائنات جدے کول اتنی بڑی طاقت، اتنی زیادہ قوت ہے کہ اس نے آسمان بنائے، زمینہ بنائیا، چاند، سورج اور ستارے بنائے، ندی نالے، دریا اور سمندر بہائے، اور پہاڑاں دیاں چوٹیاں، پہاڑاں دیاں بلندیاں بنائیاں۔ اس مالک دے کولے طاقت موجود سی، موجود ہے کہ آدم علیہ السلام نو لفظ کن کہہ کے بنا لیندے، تیار فرما لیندے، لیکن اللہ ذوالجلال نے آدم علیہ السلام نو اس طرح بنایا نہیں، بلکہ خاص محبت، خاص پیار فرمایا کہ آدم علیہ السلام دا وجود پاک اللہ نے اپنے ہاتھ نال تیار فرمایا، اپنے ہتھی آدم علیہ السلام نو بنایا۔ اور قرآن پاک دے اندر اللہ ذوالجلال نے اس بات دا اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے خلقت بیدیا، کہہ دیو ایدی آواز ذرا کھولو، ایکو شیکو بند کر کے نا آواز ایدی ٹھیک کرو ذرا، انہاں دی آواز نہ نکلے، چلو سپیکر دی تے نکلے، یا سپیکر دی نہ نکلے تے تہاڈی تے نکلے، کسے دی آواز تے آنی چاہیے۔ ماشاءاللہ بڑی محبت نال تسی تشریف لے آئے ہو، اللہ ساڈا ساریاں دا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرمائے۔ ماشاءاللہ باوجود موسم دی خرابی، قاری عبدالشکور حافظہ اللہ مینوں فرما رہے سن جی بارش ہو گئی ہے، موسم خراب ہو گیا، اور کوئی آئے نہ آئے تسی سنایا دے اسی سن لیں گے۔ الحمدللہ
اللہ نے رونقاں لاتیاں نے، اتنا عظیم الشان اجتماع ہے۔ اللہ تواڈی ساریاں دی تشریف آوری میرے سمیت ساڈی سب دی حاضری اپنے دربار اندر قبول فرما لے۔ توجہ میرے ور رکھنا، اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ تے غور کر دے جایا جے۔ اللہ ذوالجلال فرماندے نے خلقت بیدیا، کہہ دیو سیانے آندے نے نیت تے کنیاں نہیں پینیاں چاہیے، اونج تے پیندیاں پوندیاں رہندیاں نے، نیت تے کنیاں نہیں پینیاں چاہیے۔ اللہ اپنی رحمت دے نال انہاں بارشاں نو بھی ساڈے واسطے بہتر بنا دے اور انہاں دے نقصان تو اللہ سانو محفوظ فرما لے۔ رب العالمین دا قرآن اعلان فرما رہا، اللہ ذوالجلال فرماندے نے خلقت بیدیا، آدم علیہ السلام نو رب العالمین نے اپنے ہاتھوں دے نال تیار فرمایا اور بنا کے تیار فرما کے نا اللہ ذوالجلال آپ اے دی تعریف فرمائی۔ تسی اندازہ فرماؤ نا، ایک کارخانے دار، ایک فیکٹری دا مالک او نئی آئٹم بناندا ہے، نئی چادر بناندا ہے، نیا برتن بناندا ہے، پھر جناب او دے واسطے اشتہارات دیندا ہے، اخبارات دے اندر اے خبراں دیندا ہے اور چینل ٹی وی چینل تے اے دیاں مشہوریاں دیندا ہے، لاکھاں روپے او دی ایڈورٹائز تے خرچ کردا ہے۔ میں صدقے جاواں، قربان جاواں، ایک وہ چیز ہے جدی تو تعریف کرے، ایک وہ چیز ہے جدی علماء تعریف کرن، ایک وہ چیز ہے جدی جناب کو بہت بڑا تاجر تعریف کرے۔ میں قربان جاواں اور انسان تیری عظمت و تیری تعریف کائنات دا رب کردا ہے پیا۔ رب العالمین تعریف فرما رہے نے، بنا کے آدم علیہ السلام نو تیار فرما کے اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اللہ ذوالجلال قسمہ اٹھا رہے نے، فرمایا محبوب پیغمبر جی اعلان فرما دیو، منو تین دی قسم ہے، منو زیتون دی قسم ہے، منو طور سینا دی قسم ہے، تے سونیو منو تواڈے پیارے شہر دی قسم ہے۔ اے میرے مالک اسی تے بغیر قسم تو بھی منن واسطے تیار ہاں، کیوں ساڈا حق بندا ہے، تسی خالق ہو اسی تواڈی مخلوق ہاں، تسی داتا ہو اسی تواڈے کولوں لے کے کھان والے ہاں۔ اے مالک بغیر قسماں تو بھی تواڈا ہر حکم مننا ساڈے واسطے فرض ہے۔ مالک سونے او کیڑی ایڈی اہم بات ہے جدے واسطے ایک دو تین نہیں بلکہ چار قسماں تساں آپ اٹھائیاں نے۔ فرمایا گل بڑی اہم ہے، میں چار قسماں اٹھا کے کہہ رہا ہوں، لقد خلقنا الانسان، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ میں سب نالوں آلہ سب نالوں سونا بنایا تے انسان نو بنایا اور بڑا ہی آلہ بنایا کتے سب تھی بہتر آدمی ہے ہو کہ نہیں؟ بولو کتے سب تھی بہتر آدمی۔ پتا دے رب نے کڈا انسان نو آلہ بنایا، اللہ ذوالجلال نے کڈا اشرف بنایا، کتنا افضل بنایا۔ میں قربان جاواں، تسی اندازہ فرماؤ نا، اللہ نے اپنے ہاتھاں دے نال جناب آدم علیہ السلام دی پیشانی مبارک بنائی، آپ دے ہاتھ
ہاتھ مبارک تیار فرمائے. اور میں کہا کرنا اے پیشانی جنوں کائنات دے رب نے اپنے ہتھی تیار فرمایا, پتا جے کتنی آلہ تے کتنی پاکیزہ ہے. تسی دنیا دا چکر لگا لو, اے قربانی دے دن قریب قریب آ رہے ہیں نا, ماشاءاللہ تسی قربانیاں خرید رہے ہو, اللہ اپنی رحمت نال قبول فرما لے. دن رات انسان کوشش کردا ہے میں اللہ دے رستے چ اللہ تو اللہ جانور ذبح کراں. کوئی آندا جناب میں 50,000 روپے دا بکرا لے کے آیا, کوئی آندا جی میں 1.5 لاکھ دی جوڑی لے کے آیا, کوئی آندا میں جناب 4-5 لاکھ روپے دا ویڑا خرید کے لے آیا ہاں. او جناب بڑا قیمتی جانور ہے, سونا بھی بڑا ہے, مہنگا بھی بڑا ہے. تے اللہ ذوالجلال نے نظام انج دا بنایا, ویڑا 5 لاکھ دا بھی خرید کے لے آئے گا, او دے سامنے جدوں چارہ پائے گا او کھرلی وچ اپنا سر چکا کے چارہ کھائے گا, کھرلی چ اپنا سر چکا کے پٹھے کھائے گا, کھرلی چ اپنا سر چکا کے اپنی خوراک کھائے گا. اور انسان اللہ نے تینوں کیسی عظیم پیشانی عطا فرمائی ہے, اللہ ذوالجلال نے نال تینوں مینوں 2 ہاتھ عطا فرما دیتے نے. فرمایا کھانا اعلیٰ قسم دا کھائیں, چرگے مرغے بٹیرے کھائیں تے تاوے, نمک مرچ نال بہ کے روٹی کھائیں تے تاوے. میں تینوں کھان واسطے اٹھان واسطے 2 ہاتھ عطا فرما دیتے نے. کیوں؟ اللہ فرماندے نے لقمہ توڑ کے اپنے منہ تک لے جا, اللہ اے دے وچ راز کیے. فرمایا میں تیری پیشانی نو ایڈا آلہ بنایا, میں نہیں چاہتا کہ تیرا سر تیرے کھانے دے اگے چک جائے, میں نہیں چاہتا تیرا سر تیرے کھانے دے اگے چکے. او قصوریو ایک گل میں دعوت دینا چاہنا, میں محبت دا پیغام دینا چاہنا, میں دعوت فکر دینا چاہنا. یار کلیاں بہ کے کسے ویلے انسان اپنے گریبان دے اندر چاتی مار کے ویکھے, نال مالک دیاں نعمتاں دا اندازہ فرمائے نا. اور یار جڑے رب نو روٹی اگے تیرا میرا سر چکنا گوارا نہیں, ہو قبر اگے چکنا کیویں گوارا کر لے گا. دعا کریا کر اللہ اس پیشانی نو اپنے در تے چکان دی توفیق عطا فرما دے. انسان نو رب العالمین نے افضل بنایا, اور بنا کے نا اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے بندے گل سن لے, اجنبی دنیا وچ جا رہے ہیں, نہ واقف دنیا وچ جان لگائیں, تینوں جاندا کوئی نہیں, نہ تو کسے نو جاننا, نہ تینوں کوئی جاندا, نہ تو کسے دی زبان سمجھنا, نہ تیری بولی کوئی جاندا پہچاندا ہے. دنیا تے ٹر چلیا تے ویکھی حالات سدا ایک جیسے نہیں ہو رہندے. انسان دی زندگی مختلف چیزاں دے مجموعے دا نام ہے. کدی امیری آئے گی, کدی فقیری آئے گی, کدی تنگ دستی آئے گی, کدی فراخی آئے گی, کدی بیماری آئے گی, کدی شفا مل جائے گی. حالات سدا ایک جیسے نہیں رہے. قرآن دا فیصلہ اللہ فرماندے نے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ. لوکاں وچ دن بدل بدل کے آوندے نے, حالات بدل بدل کے آوندے نے. اللہ فرماندے نے ہر طرح دے حالات دا سامنا کرنا پے, پر ایک گل یاد رکھی کہ دنیا تے جا کے رابطہ میرے نال رکھی, تعلق میرے نال رکھی. میں رب ہو کے وعدہ کرنا میں تیریاں لوڑاں تھوڑا ساریاں آپ پوریاں کردا رہاں گا.
وعدہ میرے نہ رکھے میں تیریاں ضروریات نو آپ پورا کردا رہواں گا۔ اور تائی قرآن دے اندر اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے محبوب اپنی زبان نبوتوں اعلان فرما دیو، اپنی زبان پاک تو میرا پیغام اپنی امت دے تک پہنچا دیو۔ فرمایا وقال ربکم ادعونی، تہاڈا رب فرما رہا، تہاڈا رب اعلان کر رہا ہے۔ حالانکہ اللہ ذوالجلال تے بے پرواہ نے، کھان نو او دیندا، لوڑ سانو ہے کہ رب نو؟ بولو ہولی ہولی بولو جی میں تسا کھانا چھڈیا، او لوڑ سانو ہے کہ رب نو؟ لوڑ سانو ہے اسی جناب روس دے چکر لانے ہاں، لوڑ سانو ہے اسی امریکہ دے چکر لانے ہاں، لوڑ سانو ہے اسی ترکی دے چکر لانے ہاں، جناب سانو قرضہ دیو، ساڈی ہیلپ کرو، ساڈے نال تعاون کرو، لوڑ جو سانو ہے۔ اور کھان دی لوڑ سانو ہے، رب نو نہیں۔ پین دی لوڑ سانو ہے، رب نو۔ پہنن دی لوڑ سانو ہے، رب نو۔ اولاد دی، بیٹیاں دی، بیٹیاں دی ضرورت سانو ہے، ساڈے رب نو نہیں۔ چاہیے تے سانو منگ، ویسے بھی سیانے آندے نے ہمیشہ پیاسا خوہ کول چل کے جاندا ہے، اور کدی خوہ پیاسیاں کول چل کے آئے، خوہ نہیں چل کے۔ ایتھے حضرت صاحب بیٹھے نے، شیخ صاحب بیٹھے نے، پیر صاحب بیٹھے نے، مولانا صاحب بیٹھے نے، علامہ صاحب، مفتی صاحب بیٹھے نے، تے آرڈر فرما ٹوٹیے ذرا پانی دے جائیں، دے گی؟ آکھے گا جناب گلاس پھڑو، بوتل پھڑو، جگ پھڑو، اتھوں بھر کے لے آؤ، پیاس تو انہوں لگی ہے۔ اللہ اللہ قصور والے اور لوڑاں ساڈیاں نے، ضرورتاں ساڈیاں نے، پر کائنات دا رب پھر بھی آپ اعلان فرما رہا، فرمایا وقال ربکم، تہاڈا رب فرما رہا کی ادعونی استجب لکم، تہاڈا رب فرما رہا ادعونی مینوں بلاؤ، ادعونی مینوں پکارو، ادعونی میرے کولو آ کے سوال کرو، ادعونی میرے سامنے آ کے دامن پھیلاؤ۔ اے عرشاں والیا جے تیرے کولو منگاں گے تے لبے گا کیے؟ فرمایا استجب لکم، منگ کے ویکھتے صحیح، منگ کے تجربہ کرتے صحیح۔ استجب لکم، منگنا تیرا کام ہے، عطا کرنا میرا کام ہے۔ سبحان اللہ۔ اور آ صحیح ذرا تجربہ تے کر، میری رحمت دا اندازہ تے کرنا، میں کنج عطا کرنا وا، میری رحمت دا دریا وگدا، میری رحمت دا دریا وگدا، دریا بھی بے بہا وگدا، میری رحمت دا دریا وگدا، دریا بھی بے بہا وگدا۔ میرے بوئے آ کے بہ جاؤ، میرے بوئے آ کے بہ جاؤ، میریاں رحمتاں لوٹ کے لے جاؤ، میرے بوئے آ کے بہ جاؤ، میریاں رحمتاں لوٹ کے لے جاؤ۔ تسی جرماں دا اقرار کرو، منگو، منو تے صحیح ایک بارا بھی اے کرتوتا اسی کرن ڈے ہاں، منو تے صحیح ایک بارا آ گناہ اسی کر بیٹھے ہاں، ساڈے کو اے چولا وج گئیاں نے، اے غلطیاں ہو گئیاں نے، منو تے صحیح۔ تسی آ کے میرے دروازے تے تسی جرماں دا اقرار کرو، پھر میری رحمت دا انتظار کرو۔ تسی جرماں دا اقرار کرو، پھر میری رحمت
رحمت دا انتظار کرو. پر ایک گل جے کہ شرط ذرا ذہن چ رکھے آجے تو ہور کسے در جامینا تو ہور کسے در جامینا میرے باجوں سر چکاوینا میں سب کچھ معاف کر قادر ہے نا. ایک بندہ بے نماز ہے, ایک بندہ بے روز ہے, ایک بندہ قدم قدم تے اللہ دیاں نافرمانیاں کردا ہے کبیرہ گناہ نے. اللہ ذوالجلال چاہے تے سزا دے لوے. اللہ کول طاقت حق جو ہوتا ہے, عبادت حق رب دا, نماز حق رب دا, سجدہ حق رب دا, رکوع حق رب دا, یہ ساریاں رب دیاں عبادات نے. ایک بندہ نماز نہیں پڑھدا, اللہ کول اے اختیار ہے چاہے تے سزا دے وے تے جے رحمت جوش وچ آ جائے تے معاف بھی کرن تے قادر ہے. پر ایک رب العالمین نے عام اعلان فرما دیتا ہے, فرمایا میرے کول طاقت ہے میں ہر گناہ معاف کر دیاں گا, پر بندیا دھیان رکھی میں شرک معاف کرنا. ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک. اللہ ذوالجلال فرماندے نے میرے کو طاقت ہے میں ہر گناہ معاف کرن تے قادر ہاں, پر گالے جے میں شرک معاف نہیں جے کرنا. دعا کرو اللہ سانو سارے انو شرک دی بیماری تو بچا کے رکھے, اللہ شرک دی لعنت تو سانو بچا کے رکھے. سونیا جیڑی شاید تینوں پسند نہیں, اپنی رحمت دے نال اسی بڑے گناہگار, بڑے خطاکار, بڑے سیاکار تے اوگن ہارا, تینوں تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی سانو شرک تو بچا کے اپنے جنت دا حقدار بنا. فرمایا میں سب کچھ معاف کر دیاں گا, شرک نہیں ہو معاف کرنا. ایک بندہ نا انہیں جی مولی جی گل یہ کہ اے نہیں سمجھ آؤندی. اللہ ذوالجلال نے شرک دے مسئلے نو فرمایا میں شرک معاف نہیں کرنا. یہ شرک ہے کی شے وے؟ مولوی صاحب فرمان, مولوی صاحب ذرا سیانے سر, فرمان لگے ایتھے رات ٹھہرو. انج مسجد دی دیوار دے وچوں ہی مولوی صاحب دے گھر نو دروازہ سی, او دروازے دے لاگے ہی منجی ڈا دیتی پرونے نو. فرمایا تو ایتھے آرام کر, فجر دی نماز ہوئے گی نا تے بعد وچ میں مسئلہ دساں گا, دوجے بھی سن لیں گے تے چل تو بھی سن لئی. مولوی صاحب آپ گھر تشریف لے گیا, بیگم نو جا کے فرمان لگے کرما لیے مسیح ایک پرونا آیا تے سویرے انہوں ناشتہ ذرا ودیا سارا, کو پرونٹے شرونٹے, کو مکھن, کوئی نال, کوئی بہترین جی, کوئی چائے شائے, کوئی دودھ پتی, خدمت ہوتی ذرا اچھی کرنی. انہیں جی بالکل ٹھیک ہے. پرونا کون ہے؟ انہیں اس گل نو چھڑ تو کون ہے, بس اے وے کہ تو خدمت ذرا بل کرنی. انہیں جی کاری چھڑاں گی جویں آندے ہو کر لیں گے, لیکن پرونا کون ہے؟ فرمان لگے اصل چنا ایک پرونا آیا میرے واسطے رشتہ لے کے آندا سی دوسری شادی کر لو. آندی ہے میں او دے کراں ٹوٹے ہیں, میں انہوں پاواں چولہے, نالے انہوں پروٹھے کھواواں, نالے انہوں مکھن کھواواں, نالے او دیاں خدمتاں کراں, نالے اپنے آپ تے سونکن کھواواں. یہ نہیں میرے بارے. دن چڑھیا, فجر دی نماز پڑھی, مولوی صاحب نے سلام پھیریا. وہ جڑا پرونا آیا سی نا آندا جی سلام علیکم میں چلا. فرمان لگے بیٹھ جا, مسئلہ تے سن جا. انہیں اہم مسئلہ راتی مینوں سمجھ آ گیا, مسئلہ راتی مینوں سمجھ آ گیا. ایک عورت جنوں رب نے بنایا, ایک خامد دی محبت اندر دوسری عورت دی شراکت برداشت نہیں کر دی, وہ ساری کائنات دا رب والا اپنا شریک کیویں برداشت کرے؟ دعا کرو اللہ شرک دی بیماری تو بچا کے رکھے. اللہ ذوالجلال فرماندے نے تسی جرماں دا اقرار کرو, پھر میری رحمت دا انتظار کرو. پر شرط اے جے, شرط کی ہے تو ہور کسے در جامینا میرے باجوں سر چکاوینا. تے جدو اینا پختہ تے پکا عقیدہ لے کے آئے گا, پھر میں عطا نہ کراں رحمان نہیں, میں عطا نہ کر, اتنا پکا ہو کے آ جائے, میں عطا نہ کراں رحمان نہیں.
تو بھی نہ منگے تے انسان نہیں۔ اللہ ذوالجلال فرما رہے نے میرے بندے میں کائنات دا رب ہو کے اعلان فرما رہا ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال والاکرام فرما رہے نے اے میرے محبوب پیغمبر وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ رب العالمین فرما رہے ہیں میرے بندے میرے بارے تواڈے کولوں سوال کر دینے، میرے بندے میرے بارے تواڈے کولوں پوچھ دینے، اسی اپنے رب نو ہولی بلائیے تاں سندا ہے، جے اچھی بلائیے تے تاں سندا ہے۔ حضور کنج اللہ ہولی بلائیے تے سندا ہے کہ اچھی بلائیے تے سندا ہے؟ فرمایا سونےو دس دیو میں تے تواڈے بالکل قریب ہاں۔ سونے کنا کو قریب ہو؟ فرمایا میں بالکل تواڈے قریب ہاں۔ اللہ کوئی میلاں دا فاصلہ؟ فرمایا نا نا نا۔ اللہ کو دوں چوں کلیاں دا فاصلہ؟ فرمایا نا نا نا۔ عرشاں والیا کو دو چار گاز دا فاصلہ؟ فرمایا نہیں نہیں نہیں۔ اے میرے مالک کو ایک دو فٹاں دا فاصلہ؟ فرمایا نہیں نہیں نہیں۔ اے میرے رب جی کنا کو قریب ہو؟ فرمایا اونی تیری ماں تیرے قریب نہیں ہے، اونا تیرا باپ تیرے قریب نہیں، بلکہ میں تے ہور ایک قدم اگے جانا اور سونے اونا تو اپنے آپ تو قریب نہیں جنہ کائنات دا رب تیرے تو قریب ہے۔ ساڈے دلاں چ خیالات بعد وچ پیدا ہوندے نے، رب پہلا ہی جاندے نے اللہ کنے کو قریب ہو۔ فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ فرمایا میں تے تیری شارگ نالوں بھی قریب، یعنی اینا قریب کائنات دا رب، اور آپ پھر بلا بلا کے آپ آوازاں دے دے کے، حالانکہ رب العالمین ہے نا۔ تے حدیث پاک دے اندر موجود ہے اللہ پچھلی راتیں آسمان دنیا تے تشریف لے آوندے نے اپنی اللہ ذوالجلال والاکرام جو جس اسی ذات نو لائے کے جویں لائے کے اللہ ذوالجلال آسمان دنیا تے تشریف لے آوندے نے۔ تے پروانےوں گل پھر او ہوئی ہے جنہاں نو منگنا چاہیدا او ستے نے، جنہاں نو سوال کرنا چاہیدا آرام کر رہے نے، تے جیڑا ہے ہی بے پرواہ آسمان دنیا تے آ کے کہہ رہے حال میں مستغفر حال میں مستشفر حال میں مسترزق ہے وے کوئی ایسا بندہ میرے کولوں رزق منگے تے میں خزانے دے منہ کھول چھڑا؟ ہے وے کوئی ایسا بندہ میرے کولوں اولاد منگے میں اولاداں عطا فرما دیا؟ ہے وے کوئی ایسا بندہ آ کے میرے کولوں گناہاں دیاں معافیاں دا سوال کرے میں او دے کیتے گناہاں تے معافیاں دے قلم پھیر چھڑا؟ کوئی آئے تے صحیح ہے کوئی ایسا بندہ جڑا میرے کولوں آ کے منگے
میں اپنی رحمت نال عطا کردا جاواں گا۔ اور کڈا مہربان ہے، کڈا سخی ہے۔ فرماندے نے بڑی پیاری ترجمانی صاحب دل نے کیتی ہے۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں آ میرے بندے میرے کولوں آ کے سوال کر، میرے کولوں آ کے ترلا کر، دعا کرو ہاں اللہ اپنی ذات کولوں سوال کرن دی توفیق عطا فرما۔ حدیث پاک موجود ہے بعض اوقات بندہ کالا پہ جاندا ہے اور لو جی سندے رہنے ہیں رب العالمین سندا ہے تے بالکل سندا ہے تے جی ساڈے تے تولے آ گئے نے، داڑھی چٹی ہو گئی ہے، سر دے وال چٹے ہو گئے نے تے ساڈی تے اج تک سانو نہیں پتا کو ساڈی بھی قبول ہوئی ہوے۔ پہلی گل اے وے او دی رحمت تو نا امید ہونا چاہیدا، او دی رحمت تو مایوس نہیں ہونا چاہیدا۔ ساڈا ایمان ہے اللہ سندا تے ساریاں دی سندا، سندا تے ساریاں دی سندا۔ اے جڑی سوچ ہے نا میری نہیں سندا، او دی سندا، او دی نہیں سندا، اے دی سندا۔ اللہ ذوالجلال دی ذات ہوے جیڑا ساریاں دی سندا ہے۔ بلکہ میرا عقیدہ تے میرا ایمان ہے رات اندھیری ہوے، کالی رات ہوے، جنگل بیابان ہوے، جنگل چ کالا پتھر پیا ہوے، کالے پتھر تے کالے رنگ دی کیڑی چل دی ہوے، وہ اپنے رب نو پکار دی ہوے، میرا ایمان ہے کائنات دا رب اونوں ویندا وی ہے تے او دیاں سندا وی ہے۔ اور نرا سندا ہی نہیں اللہ ذوالجلال دیاں قبول بھی فرماندے نے۔ میرے آقا علیہ السلام فرمایا حدیث پاک موجود ہے 3 قسماں نے دعا دی قبولیت دیاں، یا 3 قسماں نے دعا دیاں۔ ایک وے کہ بندہ اللہ کو دعا کردا رزق منگیا اللہ نے کاروبار برکت پاتی ہے، اولاد منگی ہے اللہ نے اولاد عطا فرما دیتی ہے، اور کسی چیز دا سوال کیتا ہے اللہ نے فوراً عطا فرما دیتا ہے۔ ایک طریقہ اے وے تے دوسرا اے وے بندہ دعاواں کری جاندا ہے بظاہر تے سمجھدا میری تے دعا قبول ہی کوئی نہیں ہوندے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس دعا دی برکت نال جیڑی بندہ سمجھدے نا قبول نہیں ہو رہی، آپ فرماندے نے اس دعا دی برکت نال آن والیاں مصیبتاں نو اللہ اپنی رحمت نال دور فرما دیندے نے۔ ایک طریقہ اے وے آن والیاں پریشانیاں، آن والیاں مصیبتاں نو اللہ ذوالجلال ٹال دیندے نے۔ تے تیسرا اے وے آپ فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اللہ دا دربار لگا ہوئے گا تے رب العالمین اپنے بندے نو فرمان گے بندیا آ ویکھ نیکیاں دے ڈھیر لگے نے، یا اللہ میں تے نیکیاں کوئی نہیں کیتیاں، فرمایا تیریاں ہی نے جی میں تے کوئی نہیں کیتیاں۔ اللہ ذوالجلال فرمان گے اے دس دنیا دے اندر کوئی دعاواں شعاواں کیتیاں نہیں کہ نہیں، یا اللہ دعاواں تے بڑیاں کردا رہیا ہاں۔ اللہ فرمان دے نے اے دس کوئی قبول بھی ہوئی یا اللہ بڑیاں قبول ہویاں نے۔ اچھا اے دس کوئی دعا ایسی بھی ہے جیڑی نہیں قبول ہوئے، اللہ بڑیاں دعاواں ایسیاں نے جیڑیاں نہیں قبول ہو سکیاں۔ رب العالمین فرمان گے میں کسے دا حق نہیں رکھدا، میں کسے تے ظلم نہیں کردا، او جیڑیاں دعاواں دنیا تے قبول نہیں ہویاں میں نیکیاں بنا کے تیرے نام اعمال چ لکھ دیندا رہا۔ جیڑیاں دنیا تے سمجھدا سے قبول نہیں ہویاں اسی انہاں نوں نیکیاں بنا کے تیرے نام اعمال دے اندر درج کر دے رہے ہیں۔ پروانیوں قرآن دے او پتہ لگا او دن پھر بندہ پچھتائے گا، او دن آکھے گا کاش دنیا دے اندر میری کوئی دعا قبول ہی نہ ہوندی، لوڑاں تے اج پہ گئیاں نے، نیکیاں دیاں ضرورتاں تے اج نے نا، کاش دنیا دے
دے اندر میری کوئی دعا قبول ہی نہ ہوندے، انہاں ساریاں دعاواں دا صلہ اج رب العالمین مینوں عطا فرما دیندے۔ یعنی بندہ رب کولوں منگے نا مراد نہیں رہندا، اپنے رب کولوں منگے ناکام نہیں رہندا۔ اللہ ذوالجلال والاکرام کیونکہ آپ بلا بلا کے کہہ رہے ہیں آجا مانگ لے جو کچھ چاہنا ہے۔ کدی تجربہ کیتا جے نہیں جے کیتا تے تجربہ کدی او دے کولوں منگ کے کرو صحیح، اندازہ کرو ہاں کہ جس رب نے قیمتی ہاتھ عطا فرمائے نے بن منگے، رب کو ہاتھ مانگ کے لے جے؟ بولو نہیں۔ جس مالک نے ہاتھ دیتے نے بن منگے، پیر عطا کیتے نے بن منگے، اکھاں دیتیا نے بن منگے، زبان بولن لئی دیتی ہے بن منگے، سنن لئی کنا دے سپیکر دیتے نے بن منگے، اور جڑے رب نے بن منگے اینا کو جاتا فرمایا یار اس رب کو لو منگاں گے تے پتہ نہیں کی کو جاتا فرما دے گا۔ تجربہ تے کریے، جڑا بلا بلا کے کیا رہا آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، بوئے غیران دے کیوں جانا ہے، کو لا الہ الا اللہ، کہو لا الہ الا اللہ، خالی ہاتھ آویں چولی پار دے، خالی ہاتھ آویں چولی پار دے، اور تینوں مال اولاد تے زار دے، تیری ہر مشکل حل کر دے، کو لا الہ الا اللہ، تمنا ہووے جے میرے ول آنے دیے، اپنے دل دے حال سنانے دیے، کوئی لوڑ نہیں جتی پانے دی، کو لا الہ الا اللہ۔ اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں ادعونی، میرے کولوں منگو، میرے کولوں سوال کرو، استجب لکم، سوال تسی کر دے جاؤ عطا رب کردہ جائے گا۔ ہن اے رب کولوں منگن دا ول تے طریقہ اے کن نے سانو سمجھایا؟ یار دنیا دے اندر میرا ایمان تے میرا عقیدہ، آسمان دے نیلے چھاتلے زمین دے سینے تے افضل ترین اعلیٰ ترین بہترین اللہ نے نبیاں دی جماعت نو بنایا، اللہ ذوالجلال دے مقرب رب العالمین دے پیارے تے اونا پیارے نے بھی اپنا دامن جدوں پھیلایا کائنات دے رب دے سامنے پھیلایا۔ اور قرآن دے الفاظ تے کدی غور کریے، سیدنا جناب زکریا علیہ السلام نے قرآن نے نقشہ کھچیا، اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، کاف ہا یا صاد، ذکر رحمت رب کا عبدہ زکریا، اس نادا ربہ نداء خفیہ، قال رب انی وخن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکن بدعائک رب شقیا، وانی خفت الموالی من ورائي
هب لي من لدنك وليا يرثني ويرث من آل يعقوب واجعله رب رضيا۔ ایک گل ہور ذہن چ رکھ لو، نبیاں دی وراثت مال نہیں ہویا کردا، نبیاں دی وراثت دولتاں نہیں ہویا کردیاں، نبیاں دی وراثت صرف علم تے نبوت ہویا کردی ہے۔ جناب زکریا علیہ السلام اپنے مالک دے سامنے کھڑے نے تے بڑے درد مندانہ انداز نال اپنے رب کولوں سوال کردے نے۔ حضرت زکریا علیہ السلام دی زوجہ محترمہ ساڈے اما جان اللہ جتھے لیٹے نے کروڑا رحمت نازل فرمائے۔ مفسرین نے لکھے بانج سن، اولاد جنن دے قابل نہیں سر، جوانی دے اندر بھی بانج سر۔ اللہ ذوالجلال والاکرام دا نظام تے مالک دیاں قدرتاں ساری عمر ہی مانگ دے رہنے۔ نبی نالوں ود کے رب دی ذات نہ تعلق تے واسطہ مضبوط کدا ہو سکدا ہے؟ اپنے مالک دے کولوں سوال کر دے رہنے تے ایک منظر ہن اکھی ویکھ لیا، ایک ہوندا کنی سنیا، ایک ہوندا اکھی ویکھیا، اور اکھی ویکھے تے زیادہ بندہ مطمئن ہوندا ہے کہ فطری جی بات ہے۔ سیدنا جناب ابراہیم علیہ السلام، حضرت ابراہیم نے رب العالمین کولوں باقاعدہ سوال کیتا، رب آرنی کیف تحیی الموتی، رب آرنی کیف تحیی الموتی، اے میرے رب جی میں ویکھنا چاہنا وا تسی مردے کیویں زندہ کر دے ہو۔ قال اولم تؤمن، اے پیاریا تانوں یقین نہیں، تانوں ایمان میرے تے کامل نہیں؟ یا اللہ ایمان بھی پختہ ہے، یقین بھی 100% تو زیادہ ہے۔ وَلَٰكِن لِّيَطْمَئِنَّ قَلْبِي، اللہ میں اطمینان قلب واسطے ذرا اکھیں ویکھنا چاہنا وا تسی مردیاں نو کیویں زندہ کر دے ہو۔ جناب زکریا علیہ السلام ساری عمر اپنے رب کولوں سوال کر دے رہا، ایمان بھی کامل، یقین بھی محکم ہے، لیکن ہن منظر ایک اکھی ویکھ بیٹھے نے کہ جدوں سیدہ مریم سلام اللہ علیہا دروازہ بند ہے تے سیدہ مریم رضی سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہا اللہ دی پیاری تے برگزیدہ بندی، دروازہ بند ہے تے دروازہ جناب زکریا علیہ السلام نے آ کے کھولیا تے سیدہ دے سامنے ایسے پھال پیانے جنہ دا موسم ہی کوئی نہیں۔ تے ہن نبی زکریا نے سوال کی کیتا علیہ السلام، فرماندے نے یا مریم انا لک ھذا، مریم دروازے بند نے، کھڑکیاں بند نے، تے بند کمرے چ اے بے موسم پھال کے تو آ گیا نے۔ تے سیدہ مریم جواب دیندیا نے ہوا من عند اللہ، حضرت بند کمرے اندر بے موسم پھل مینوں کائنات دے رب نے عطا فرمائے نے۔ او یقین تے اگے ہی پکا سی نا، تے ہن اور زیادہ یقین کامل ہو گیا تے فوراً اپنے مالک دے سامنے کھلو جاندے نے۔ عرشاں والے ربا تو بند کمرے چ مریم نو بے موسم پھال دے سکنا تے زکریا نو بے موسم پتر کیوں نہیں دے سکنا؟
تینوں موسماں دی پابندی نہیں، اللہ تو بغیر موسماں دے مریم نو بند کمرے چ پھل عطا کرن تے قادر ہے۔ اے مالک سونیا اپنے فضل نال بے موسماں پھل اپنے پیارے زکریا نو بھی عطا فرما دے۔ اللہ جنہ ماپیاں کو اولاد نہیں نیک اولاداں عطا فرما، آمین تے کہہ دیو۔ اللہ جنہ ماپیاں کو اولاد نہیں نیک اولاداں عطا فرما دے۔ مالک دی رحمت دا دروازہ تے کنڈی ہلان دے نے، عرشاں والے ربا کوئی شک نہیں اے دے اندر اولاداں جوانی وچ پیدا ہوندیاں نے، تیرا نظام انج دا اللہ جوانیاں ٹال گئیاں نے، سر دے وال سفید ہو گئے نے، اللہ داڑھی چٹی ہو گئی ہے، ہڈیاں کمزور پہ گئیاں نے۔ تے سونیا اگلی گل وے میری گھر والی وہ بھی وڈیری ہو گئی ہے تے باندھ، پر سونیا میں پھر بھی تیری رحمت تو نا امید نہیں، اللہ میں تیری رحمت تو مایوس نہیں۔ اللہ میں دعا کر رہا ہوں یار سونی و یار سو من آل یعقوب وجعلہ رب رضی۔ پتہ نہیں کڈے کھیڑے پہ کے رب کو سوال کیتا ہوئے گا، اجے نماز دی حالت اندر نے، یعنی عبادت دی دعا دی حالت دے اندر ہی نے آسمان تو رحمان دا پیغام آ گیا، یا زکریا، بہت سبحان اللہ، یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل لہ من قبل سمیعا۔ اچھا دیر بعد اولاد ہوئے نا، 5 7 10 سال گزر جان اولاد نہ ہوئے، 10 12 15 سال بعد ہی اولاد ہوئے نا، تے نانکیاں دادکیاں چ رولا پی جاندا ہے۔ نانکے آندے نے اساں دا نام مٹھو رکھنا، وہ آندے نے اساں دا نام پپو رکھنا، وہ آندے نے اساں رکھنا، وہ آندے نے اساں اور نام تو ہی رولا پی جاندا۔ نانک وہ آندے نے ساڈا بہتا حق ہے، وہ آندے نے ساڈا بہتا حق ہے، وہ آندے نے ساڈا دوترا ہے، وہ آندے نے تہاڈا دوترا ہے تے ساڈا پوترا ہے، وہ آپس وچ جھگڑا، وہ آندے ماسیاں دیاں نے اے رکھنا ہے، پھوپھیاں دیاں نے اے رکھنی ہے۔ میں قربان جاواں کائنات دے رب نے فرمایا پیاریا اساں ناں دا بھی رولا مکا چھڑیا، بے غلام اسمہ یحییٰ، اسی پتر بھی عطا کران گے تے نام بھی او دا یحییٰ اساں آپ ہی رکھ چھڑیا ہے، تے نام بھی ایڈا پیا۔ اچھا ہن ایک گل ہور بھی ہے، جس ماں باپ نو جوڑے نو اے پتا ہوئے کہ عید کا اللہ نے جو رحمت فرمائی ہے اللہ نے بیٹا عطا کرنا ہے، بڑی خوشی دی گل ہے۔ اس تو اگلی گل کہ اس ماں باپ نو اے بھی پتا ہوئے ساڈا بیٹا سیانا ہوئے گا، جوان ہوئے گا، قرآن دا حافظ بنے گا، قرآن دا قاری بنے گا، بہت بڑا عالم دین بنے گا، حالاں اے علم ساڈے کول نہیں، کسے نہیں پتا کہ بچہ جیڑا منگ منگ کے رب کولوں لیا انہیں نیک بننا ہے کہ بد بننا ہے۔ اس واسطے رب کولوں اولاد جدوں منگو نا نیک منگیا کرو، نیک اولاد دا سوال کریا کرو، ورنہ اسم بڑے بڑے ایسے لوگ دیکھے نے، بڑے بڑے ایسے لوگ دیکھے نے جڑے آندے نے جوان پترانو تو مر جاندا تے مینوں اینا دکھ نہ ہوندا جنہ تیریاں کرتوتاں تے دکھ ہوندا۔ میں منگ منگ کے رب کولوں ترلے کر کر کے دعاواں کر کر کے لیا، اے دے نالوں تو نہ جمدا تے سانو اینا دکھ نہیں سے، تو جمدا مر جاندا تے سانو اینا دکھ نہ ہوندا۔ کل تک اسے ہی حاجی صاحب نو لوگ اپنے محلے دے اندر اے دے کولوں فیصلے کرواندے نے، لوگ اٹھ
اٹھ کے انہوں سلامہ پیش کر دینے. ہن کل دا معصوم بیٹا جوان ہویا, ایدہ بہنا کھلونا شرابیاں کولے, ایدہ بہنا کھلونا زانیاں لٹیریاں رہزنہ دے کولے, ایدہ بہنا کھلونا اللہ دے انا فرمانا کولے. ہن کل تک جڑے لوگ اٹھ اٹھ کے سلامہ کر دے سن, ہن واندے نے پتر دیاں تے کرتوتاں وے, تیریاں نمازاں سی چلے چپائیے, تیرے روزے تے تیریاں تہجداں نو کی کریے. پہلا اپنے منڈیاں دیاں کرتوتاں تے ویکھنا, باپ دا سر جھک جاندا, آندا او بدبختا تو مر جائے تے مینوں اینا دکھ نہ ہوئے جنہ دکھ ہے لوکاں دیاں گلاں سن کے ہوندا. اس واسطے قصوریو اللہ کولو جدوں اولاد منگو اولاد نیک منگیا کرو, نیک اولاد دا سوال کریا کرو. تے پتہ ہوئے نا بندے نو اللہ نے جیڑی اولاد دینی ہے بیٹا عطا کرنا. بیٹا قرآن دا حافظ ہوئے گا, قرآن دا قاری ہوئے گا, بیٹا عالم دین ہوئے گا. انہاں ماپیاں دی تے خوشی دی انتہا کوئی نہیں رہ جاندی. جس باپ نو اے پتہ لگ جائے مدتاں بعد بڑھاپے چ اسی تینوں بیٹا عطا کر رہے ہیں تے نام اساں آپ ہی رکھ دیتا تے تیرا بیٹا بھی ساڈا نبی ہوئے گا. جس باپ نو اے پتہ لگ جائے میرا بیٹا نبی ہوئے گا, وہ کتنی بڑی سعادت خوشی دی بات ہے. فرمایا اِنَّا نُبَشِّرُكَ بِغُلَامٍ اسْمُهُ يَحْيَىٰ لَمْ نَجْعَل لَّهُ مِن قَبْلُ سَمِيًّا. نیک اولاد دا سوال کریا کر. ویکھلا جناب خلیل علیہ السلام نے اپنے مالک کولوں منگیا تے کنا لفظاں نال رب حبلی من الصالحین, عرشاں والیا نیک بیٹا عطا فرمائی. پھر رب نے عطا کیتا نا 10-11 سال عمر, کوئی ایڈی عمر نہیں ہوندی کہ بندہ اولاد کو لو بڑے بڑے وڈے مشورے پوچھے. بڑی تھوڑی عمر. ساڈے معاشرے 10-11 سال دے بال گلی ڈنڈا کھیڈ دے ہی نہیں رجدے. 10-11 سال دا بچہ کرکٹ کھیڈ دے ہی نہیں کتے کھلوندا سنبھالیا جاندا. 10-11 سال دا بچہ. تے جناب ابراہیم علیہ السلام نے ایک دن انج سامنے بٹھایا تے پتہ کی آندے نے, یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری. اے میرے بیٹے میں ایک خواب ویکھیا, خواب اندر میں تینوں اللہ دے راہ وچ ذبح کر رہا ہوں تے بیٹے آ سونیا تیری اے دے چ کی مرضی. ایڈا وڈا کم تے ایڈے چھوٹے بچے نال مشورہ کر دینے پہ. میں تے سوچ رہا سا خلیل اللہ علیہ السلام نے سوچیا ہوئے گا میں رب کولوں بیٹا منگیا تے نیک منگیا, اللہ نے بیٹا تے عطا کر دیتا. میں اگلا بھی تجربہ کران نیک ہے بھی ہے کہ نہیں. میں تجربہ تے کران نیک ہے بھی ہے. 12 کو بال ہون تے بابے دے آنکھیں ہی کوئی نہ لگے. ایمان نہ دسو انہوں چھری پھیرنی ہے. اور 10-12 منڈے ہون بابے اور دا پانی کوئی نہ پوچھے. ایہو جی اولاد نو کی کرنا ہے؟ پاویں ایکو ہی ہوئے پر ہوئے اسماعیل جیسا, ہوئے پاویں ایکو ہی ہوئے جناب اسماعیل جیسا. اے میرے بیٹے میں خواب ویکھیا تینوں اللہ دے راہ وچ ذبح کر رہا ہوں تے دس تیری کی مرضی ہے. ہن اے بھی بیٹا ہے تے ہے بھی نبی دا بیٹا. ادھر ایک ہور نبی دے الفاظ اوتھے بھی ہوئی نے. نبی کشتی چ بیٹھے نے تے بیٹا سامنے میں تے نبی آندے نے یا بنیا ارکب معنا ولا تکن مع الکافرین. اے
کشتی تے سوار ہو جا، بیٹا کافران دا ساتھی نہ بن جائیں۔ تے بیٹا ایڈا بد نصیب تے بدبخت آندا ابا مینوں تیری کشتی دی لوڑ کوئی نہیں، اولاداں والے او جان دے ہو نا ماپے ماپے ہی ہوندے نے، ماپے اولاداں واسطے نرمیاں ہی نرمیاں رکھ دے نے، اولاداں واسطے آسانیاں ہی آسانیاں لب دے نے۔ باپ بلا رہے او پترا آ میری کشتی تے سوار ہو جا، تے بیٹا آندا ساوی الا جبل یعصمنی من الماء، مینوں نہیں تہاڈی کشتی دی لوڑ پانی آن ڈیا تے کنا کو آ جائے گا، 2 نہیں تے 4 4 نہیں تے 5 10 فٹ آ جائے گا، کنا کو پانی آ جائے گا، میں پہاڑ دی چوٹی تے چڑھ جاواں گا۔ تے اللہ دے نبی فرماندے نے اے بیٹے اللہ آسم الیوم من امر اللہ، پترا جو اوہی بچے گا جنوں کائنات دا رب بچائے گا۔ اجے گلاں ہو رہی نے وحال بینہم الموج فکان من المغرقین، ویندیاں ویندیاں پانی دی چھال آئی تے اکھی ویندیاں پتر نو ڈبو کے رکھ دیتا ہے۔ میں قربان جاواں اللہ تیرے قرآن دے ایک ایک فرمان تو، تیرے قرآن دی ایک ایک آیتوں او نبی پتر نو بچانا چاہندا ہے تے پتر بچنا نہیں چاہندا، تے اے نبی کی آندا ہے اے میرے بیٹے انی ارا فی المنام انی اصبحک فانظر ماذا تری، اے میرے بیٹے میں تینوں خواب وچ ذبح کرنا پیا اللہ دے راہ وچ، تے سونیا دس تیری کی مرضی ہے؟ تے بیٹا ایڈا سعادت مند ایڈا فرما بردار آندا افعل ما تؤمر، افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ ابا جی جو تانوں حکم آیا کر گزرو، ابا جی مینوں صبر کرن والیاں وچوں پاؤ گے، تسی جان دے ہو نہ سن دے رہندے ہو اللہ ذوالجلال دیاں مرضیاں۔ جے پیو نے ذبح کرن دا ارادہ کر لیا تے بیٹے ذبح ہون دا ارادہ کر لیا ہے، اللہ دا حکم باپ بھی مندا تے بیٹا بھی مندا پیا۔ او پتر جنوں منگ منگ کے رب کولوں لے آئے، ترلے کر کر کے اللہ کولوں حاصل کیتا، جس بیٹے نو بڑھاپے چ جا کے رب نے ابراہیم نو عطا فرمایا، اپنی بیوی حضرت ماں جی حاجرہ سلام اللہ علیہا، ماں جی نو فرماندے نے حاجرہ اسماعیل نو تیار کر دے، تے اسماعیل نو ماں تیار کر دیے پئی۔ نبی ابراہیم علیہ السلام دا آرڈر تے حکم ہے حاجرہ زلفاں دے وچ کنگھی پھیری، زلفاں دے وچ کنگھی پھیری، تے سرما پاؤ اکھیں، پتراں نالوں کون اگیرے، پتراں نالوں کون اگیرے، اے ہاتھ نہیں آوندے لکھیں۔ میرے بھائی میرے برادر، رب رب کو منگ منگ کے سوال کر کر کے جیڑا بیٹا اللہ دے پیارے خلیل نے حاصل کیتا ہے، ہن اللہ دا ہی آرڈر آیا تے مالک دے آرڈر دے سامنے اللہ دے خلیل نے انکار نہیں کیتا، لیکن مسئلہ یہ سمجھایا کہ جدوں منگنا سوا۔ اچھا بعض اوقات ایسا ہوندا ہے کہ بندہ اپنے اعمال دی وجہ تو
اس درجے تک نہیں پہنچ سکدا جدے تے بعض اوقات کسے دی دعا دی برکت نال اللہ پہنچا دیندے نے۔ بعض اوقات ایسا بھی ہوندا ہے، میں ایک واقعہ بڑا عجیب پڑھیا، ایک بندہ ریاض دا رہن والا، خواب آیا کہ فلاں بندے نو جی عمرہ کروا دیو۔ خواب آیا، ایک دن، 2 دن، 3 دن مسلسل خواب آ رہے ہیں، حتیٰ کہ ایک خواب دے اندر باقاعدہ اس بندے دا نام دسیا گیا اور او دا ٹیلی فون نمبر دسیا گیا۔ سویرے علماء نو ملیا، خواب دسیا، وہ فرمان لگے بھی اگر تیرے کو طاقت ہے، ہمت ہے، وسائل ہے نے تو عمرہ کروا دے اور کوشش کر اگر وہ نمبر تینوں یاد ہے ذہن چے تو دے تے رابطہ کر لے۔ آندہ قدرت رب دی، میں جو نمبر میرے ذہن چ سی میں او تے رابطہ کیتا۔ رابطہ جس بندے نال ہویا نا، میں انہوں اپنی خواہش کا اظہار کیتا، جناب میں تو انہوں عمرہ کروانا چاہنا، تے وہ ہس کے آندہ ہے وہ عمرہ کسی اور بندے نو کرا سا، عمرہ کر کے کی کرنا۔ وہ کھڑے پہ گیا جی میں تو انہوں عمرہ کروانا ہے۔ او دا اصرار ود گیا، او دا انکار ود، اخیر کہنے لگا اچھا بھئی میں ہوں کھڑے پہ ہیں تے آنا عمرہ کرانا ہے تے چل کرا لے، لیکن میری ایک شرط ہے کی بھئی میں پلیوں ایک تیلا نہیں ہو دینا۔ تو انہوں پتہ ہے نا کئی بندے ایسے ہوں دینے واندے نے چمڑی جائے دمڑی نہ جائے، انہیں کہا ٹھیک ہے تو آنا ہے تے میں چلو کر لینا وا، پر میں پلیوں کوئی شاہ نہیں ہو دینی۔ انہیں کہا بالکل ٹھیک ہے، میں خود دعوت دے رہے ہیں۔ آئے عمرہ ادا کیتا، عمرہ کر کے فارغ ہوئے، جدن واپس جانا سی نا اینج بیت اللہ چوں نکلن لگے تے او جنوں عمرہ کروا رہا سی او بندہ کہنے لگا یار آئی گیا زندگی مالک دی توفیق ہوئی ہے، پتہ نہیں دوبارہ آنا نصیب ہونا ہے کہ نہیں، تے مینوں 2 رکعتاں نماز نہیں پڑھ لین دیندا۔ آندا میں بڑا ہی خوش ہویا۔ بعض اوقات بندہ کوئی نیکی پاویں چھوٹی کرے تے بندے دا دل ایڈا مطمئن ہوندا ہے کہ میری زندگی دی ہور کوئی نیکی پتہ نہیں قبول ہوئی کہ نہیں ہوئی، اے نیکی اللہ ضرور قبول فرما لین گے۔ بندے دا دل اتنا مطمئن ہوندا ہے، آندا میں بڑا خوش ہویا، یا اللہ تیرا شکر ہے تو مینوں توفیق عطا فرمائی، میں اینوں عمرہ کروایا تے سونیا ہن اے دے دل وچ نماز دا ذوق، تیرے گھر دی محبت پیدا ہو گئی ہے، میں بڑا راضی۔ او نماز پڑھن لگ پیا، میں انتظار کرن لگ پیا، انتظار اور انتظار اور انتظار، بالآخر میں دے قریب جا کے ویکھیا سجدے وچ پیا تے سجدے وچ ہی جان نکل گئی ہے، سجدے پیا تے روح پرواز کر گئی ہے۔ میں حیران ہی رہ گیا، یا اللہ پتہ نہیں دی کیڑی ادا تینوں پسند آ گئی ہے، کیڑی نیکی تینوں پسند آ گئی ہے۔ آندا میں او دے گھر والیاں نو حالات تو آگاہ کیتا، میں او دی بیوی نو ٹیلی فون کیتا سپیشل، بھئی اے دا کو خاص عمل دسو جیڑا ایک کردہ ہوئے تے اللہ نے اینو اینی عظیم موت عطا فرما دیتی ہے۔ اور موت پھر او بھی سجدے دے اندر، وہ سجدہ بھی تو اڈے قصور دی مسجد دا نہیں، کوئی شک نہیں یہ دے اندر ہے، اس مسجد دا بھی سجدہ، لاہور دی مسجد دا بھی سجدہ، کاموں کی گجراں والے دی مسجد دا بھی سجدہ، پر اس سجدے دا مزہ ہی کچھ ہو رہے جیڑا کعبۃ اللہ دی دیوار نال او دے فرش تے رکھ کے سجدہ کیتا جائے۔ آندہ میں پوچھیا ایدی کو خاص عادت خاص نیکی جڑی اللہ نو اینی پسند آئی ہے، لوکی دعا کر کے انج دی موت لب دینے، اللہ نے انو عظیم موت نصیب فرما دیتی ہے۔ کوئی خاص خوبی کہاں لگی میں زیادہ تے نہیں جان دی، ہاں منو تھوڑا جا اندازہ ہوندا ہے کہ شاید اللہ ذوالجلال نے اس وجہ تو اے دیتے نیا رحمتاں فرمائیاں نے۔ اے میرے
نال دا مکان جیڑا نا ساڈے نال دا گھر جیڑا اس مکان دے اندر ایک بیوہ خاتون رہندی ہے نکے نکے یتیم او دے بچے نے دیر ہوئی او دا خامند فوت ہو چکا ہے میرے خامند دی ایک اچھی عادت ایسے بازار دے اندر جدوں شاپنگ کردا بازار دے وچوں جدوں سودا سلف لے آندا جدوں اپنے بچیاں واسطے کوئی چیز خرید کے لے آندا جو اپنے بچیاں واسطے خریدا او ہوئی اونا یتیماں واسطے خرید کے لے آندا اے قصور والیو یتیماں تے ظلم نہ سوچیا کرو یتیماں تے زیادتی نہ کریا کرو یتیماں تے ترس کھایا کرو یتیماں نال محبت کریا کرو یتیماں نال شفقت تے پیار کریا کرو کیوں نبی علیہ السلام نے فرمایا او دے سر تے ہاتھ رکھے گا جننے وال تیرے ہاتھ تھلے ہوں گے اللہ اونی نیکیاں عطا فرما دیں گے یتیماں نال پیار کریا کرو بلکہ میں تے کہا کرنا ہاں اپنی اولاد نال پیار کرنا گناہ نہیں پیار کرنا جرم نہیں اپنے بچیاں نال محبت ضرور کرو پر یار کسی یتیم دے سامنے اپنے پترا نال بہتا پیار نہ کریا کر کسی یتیم دے سامنے اپنے بچیاں نال بہتی محبت نہ کریا کر بہتا منہ سر نہ چومیا کر ویکھی کتے کسی یتیم دا دل نہ دکھ جائے کسی یتیم دیاں اکھاں چو آنسو نہ برسنے شروع ہو جائیں یتیماں نال محبت رکھیا کر کہن لگی جو اپنے بچیاں واسطے خریدا او ہوئی نہ یتیماں واسطے خرید کے لے آندا اپنے گھر داخل ہون تو پہلا اونا دا دروازہ کھٹکھٹ آندا او بچے دوڑے آندے اپنا سامان اپنا شاپر وصول کر کے واپس جدو اندر داخل ہوندے تے توانو پتہ ہے نا یتیم بچے اللہ نے عجیب ہی نظام بنایا ماں جدو بچیاں دے چہرے تے مسکراہٹاں ویندی ہے تے ماں دے چہرے تے مسکراہٹاں پھیل جاندیاں نے اولاداں والے ہو جان دے ہو نا بچے دکھی ہون تے ماپے دکھی ہو جان دے نے اولاداں دکھی ہون تے ماپے دکھی ہو جان دے نے تے خاص کر کے او خاتون جدے سر تو شوہر دا سایہ اٹھ گیا میں تے کہا کرنا جس میری بہن دے سر تو خاوند دا سایہ اٹھ گیا او سمجھ لے تخت تو ڈگ پئی ہے او دا اقتدار چھن گیا ہے او تخت تو ڈگ پئی ہے او دی بادشاہی ختم ہو گئی ہے اس بیوہ خاتون نے جدوں اپنے بچیاں نو ہس دیاں ویکھنیا بچے دوڑ کے خوشی نال اپنی امی دے گلے چ باواں پاندے نے بچے خوش نے تے ماں دے چہرے تے خوشی دے اثار دوڑ جاندے نے تے آندی ہے میں کئی دفعہ ویکھیا اے عورت بیوہ خاتون آسماناں دی طرف نگاہاں اٹھا کے آندی سی میرے یتیماں تے ترس کرن والیا میرے یتیماں نال شفقت کرن والیا میرے یتیماں نو اینا پیار دین والیا میرے یتیماں نال اینی محبت کرن والیا اللہ تیری آخرت نو بہتر فرما دے وے آندی ہے مینو انج لگدا اس بیوہ خاتون دیاں دعاواں نے واقعی دی آخرت نو بہتر فرما دیتا ہے میرے بھائی میرے برادر بعض اوقات ایسا ہوندا ہے آپ بندہ اپنے اعمال دی وجہ تو اس منصب تک نہیں پہنچ سکدا جتھے اللہ کسے دی دعا دی برکت نال پہنچا دیندے نے اس واسطے عقیدہ تے سوچ بنا لو کہ جدوں سوال کرنا ہے دامن پھیلانا ہے چولی چکنی ہے ہاتھ پھیلانے نے تے کلے عرش والے رب دے سامنے اور رب دی ذات و ذات ہے کہ جدے کولوں سوال کیتے ہیں منگیا بندہ ناکام نامراد تے خالی کدی واپس نہیں لوٹیا کردا اس واسطے اللہ ذوالجلال دی ذات کولوں یہ دعا بھی کرنی چاہیے اللہ سانو ساریاں نو اپنے در دا محتاج بنائے اور ساڈیاں تمام ضروریات نو اپنے کار چو پورا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک 28 اکتوبر سوموار نو پیغمبر انقلاب کانفرنس ہو رہی ہے پیڑیاں تواڈے قریب بستی ہے
قاری عبد الرحمن شیخو پوری، قاری احمد حسن ساجد، قاری نصیر احمد عثمانی،